الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما رب زدني
اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب پیغمبر جناب محمد فرما دیو کہ میری نماز اور میری قربانی اور جینا مرنا سب کچھ اللہ رب العالمین دے واسطے جو سارے جہانہ دا پروردگار ہے۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین امام کائنات ساری کائنات سردار میرے اور آپ سبنا دے پیر و مرشد رہبر و رہنما سید الانبیاء امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں اج ذوالحج دی 9 تاریخ ہے۔ یہ دن بڑی عظمت والا اور بڑا ہی اعلیٰ اور افضل دن ہے۔ اس دن دے متعلق آمنہ دے لال پیکر حسن و جمال سید الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ آلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ 9 عرفہ والے دن دا روزہ رکھے گا یعنی کہ 9 ذوالحج نو اللہ دے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا امید ہے کہ اللہ پاک اس بندے دے 2 سالاں دے گناہ اپنی رحمت نال معاف فرما دیں گے۔ ایک گزشتہ سال اور ایک آئندہ سال کتنی بڑی فضیلت ہے، کتنا بڑا مقام ہے۔ دعا ہے کہ اللہ پاک جڑے دوست اور بزرگاں نے بھائیاں نے اور ماما بہناں نے اج دا روزہ رکھیا ہے مولا کریم قبول و منظور فرمائے اور اپنی رضائے رحمت دے نال پورا انہاں نو اجر و ثواب عطا فرمائے اور کل
10 ذوالحج دا دن ہونا ہے۔ 10 ذوالحج نو اللہ پاک دی توفیق دے نال نماز عید الاضحیٰ تو بعد لوگوں نے ایک ایسا عمل کرنا ہے کہ جو عمل اس دن سارے عملہ تو اعلیٰ اور افضل ہوئے گا، جس کا نام قربانی ہے، کہ اپنے جانوراں تے اللہ دا نام لے کے انہاں نو ذبح کرنا، اور ذبح تو پہلے عقیدے دا درست ہونا، صحیح ہونا یہ ضروری اور لازمی ہے۔ عقیدہ توحید ہوئے، بے نمازی آدمی نہ ہوئے، قربانی کرنے والا آدمی نمازی ہوئے، پرہیزگار ہوئے، متقی ہوئے، کیونکہ اللہ کریم دا فیصلہ ہے کہ اللہ متقیاں دیاں، پرہیزگاراں دیاں اور نمازی لوگاں دیاں قربانیاں نو قبول کر دے۔ جس دا عقیدہ صحیح نہیں، وہ جو کچھ مرضی ذبح کری جائے، وہ جتنا مہنگا مرضی جانور لے کے ذبح کر دے، ایک نہیں، دو نہیں، 100 بھی اللہ دی راہ تے جانور ذبح کر دے، اللہ دے ہاں وہ قبولیت دے درجے نو نہیں پہنچ سکتا۔ دعا ہے کہ اللہ پاک سانو سبنا نو خالص نیت دے نال اور اچھے ارادے دے نال عقیدہ توحید کے ساتھ قربانیاں کرنے کی توفیق عطا فرمائے۔ یہی بات اللہ پاک نے اپنے قرآن اور فرقان حمید اندر اس بات کا اعلان فرمایا۔ اللہ الہ العالمین نے فرمایا، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اعلان فرما دیو، ان صلاتی و نسکی، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اعلان فرما دیو، ان صلاتی میری نماز و نسکی اور میری قربانی و محیای و مماتی اور میرا جینا مرنا للہ رب العالمین، اللہ رب العالمین دے واسطے آ جو سارے جہاناں دا پروردگار ہے، جو سارے جہاناں نو پالنے والا ہے۔ اللہ اللہ اللہ، آ دیکھو نا ایتھے عقیدے دی بات آ گئی ہے۔ نماز اللہ واسطے، قربانی اللہ واسطے، اللہ اللہ اللہ۔ او بندیا تیرا بھی یہی عقیدہ ہونا چاہیے کہ ہر قسم دی عبادت کندے واسطے؟ اللہ واسطے۔ آ دیکھو نا بندہ نماز پڑھدا ہے اور نماز دے اندر یہی اقرار کردا پیا ہے نا، التحیات للہ والصلوات والطیبات، اے اللہ میریاں
जिस्मानी इबादतां जेड़ियां ने ये सारियां दियां सारियां अल्लाह तेरे वास्ते ने। मेरियां माली इबादतां, मेरियां कौली इबादतां, मेरियां फेली इबादतां, मेरियां जिस्मानी अल्लाह पाक ने फरमाया व नुसूकी व महयाया व अल्लाह सानू कुर्बानियां करने दी तौफीक और हिम्मत अता फरमाए। और जितने दोस्त अहबाब कुर्बानियां करन अल्लाह सोना उन्हां दियां कुर्बानियां नू कबूल मंजूर फरमाए। और जितने बेनमाजी ने अल्लाह करीम सबना नू पंज गाना नमाज बाजमात दा इहतिमाम और इंतजाम करने दी तौफीक अता फरमाए। अल्लाह पाक सबना नू नमाज पढ़ने दा पक्का और सच्चा ताबेदार बनाए और पाबंद बना दे। अल्लाहु अकबर। आओ दोस्तों और बुजुर्गों, अकीदे अपने अपने दुरुस्त फरमा लो, सही फरमा लो, क्योंकि गल अकीदे ते मुकनी है। अल्लाहु अकबर। क्योंकि कुर्बानियां जेड़ियां ने अल्लाह पाक मुत्तकियां दियां ते परहेजगारां दियां कबूल करदे ने पे। अल्लाहु अल्लाह। आओ कुरान पाक दा एक और मकाम अल्लाह इलाहुल आलमीन ने अपनी मुकद्दस किताब दे अंदर इरशाद फरमाया। अल्लाह करीम फरमांदे ने पे वातुलु अलैहिम नबा अबनै आदम बिल हक इद करबा कुर्बान फतुकुब्बिला मिन अहदिहिमा वलम युतकब्बल मिनल आखर काला ला अक्तुलन्नका काला इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन ला इम्बसत्ता इलैया यदका लितक्तुलनी मा आना बिबासिते यदिया इलैका ले अक्तुलन्नका इन्नी अखाफुल्लाह रब्बल आलमीन। अल्लाह करीम ने फरमाया ए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया इस मुकद्दस किताब विचों जनाब आदम अलैहि सलाम दे दो बेटियां दा जिक्र खैर इन्ना अपने उम्मतियां नू पढ़ के सुना दियो। वातुलु अलैहिम नबा अबनै आदम बिल हक इद करबा कुर्बानल इद करबा कुर्बानन। अल्फाज से जरा गौर करना। इद करबा कुर्बानन फतुकुब्बिला मिन अहदिहिमा वलम युतकब्बल मिनल आखर। अल्लाह करीम ने फरमाया आदम दे दो बेटियां ने जदों कुर्बानियां कीतियां ने, दो आदम दे बेटियां ने कुर्बानियां कीतियां ते उन्हां चों एक दी कुर्बानी कबूल हो गई है ते दूसरे दी कुर्बानी कबूल ही कोई नहीं होई। उन्हां दी कुर्बानी कबूल होने दी शर्त इस तरह है अल्लाहु अकबर के जिस दी कुर्बानी पहाड़ दी चोटी ते रख के जदों वापस पलटे अग साड़ जाए ये कुर्बानी कबूल हो गई है। ते जिंदे सलामत चीज बाकी बच जाए वो कबूल कोई नहीं होए। आए उम्मते मुहम्मदिया दिया मुसलमान जरा गौर ते कर तेरे ते मेरे ते अल्लाह पाक दे कितने हिसानात ने, अल्लाह पाक दे कितने करम ते फजल ने। अल्लाह अकबर के तेरे राज अल्लाह पाक किसे दे सामने फाश भी नहीं होने
دینا تو قربانیاں کرنا پیا تیری قبول ہوئے تیری قربانی نہ ہوئے قبول نہ ہوئے کسے نو کچھ نہیں پتا کہ اندی قبول ہوئی ہے یا کہ نہیں ہوئی اللہ اکبر ایک کتنا بڑا احسان ہے اللہ پاک دا کتنا بڑا کرم ہے کہ یہ سارے راز اللہ پاک نے اپنے کول رکھ لینے کسے نو کسے دا کوئی بھیت نہیں دیتا اللہ اکبر آ دیکھ انہاں دوواں بھراواں نے قربانیاں کیتیاں نے ایک دا اللہ اکبر اے اگ آئی قربانی ساڑ کے وہ جو کچھ بھی چیز ہے سی چلی گئی دوسرے دی چیز باقی بچ گئی دوسرے بھائی نو پتہ چل گیا کہ اس دی قربانی قبول نہیں ہوئی اور جن نے قربانی پیش کیتی ہے انہوں بھی پتہ چل گیا کہ میری قبول کیوں نہیں ہوئی اللہ اکبر او میرے دوستو میرے بزرگوں ذرا اندازہ لگاؤ اس معاشرے دے اندر کسے نو برائی دا پتہ لگ جائے اللہ اکبر وہ پلا انہوں جین دیندہ ہے کہ اے اتنا پاپی ہے اے اتنا قصوروار ہے اے اتنا ظالم بندہ ہے اے بدماش ہے اے عیاش ہے انہوں معاشرے دے اندر گندیاں پیا کردہ ہے انہوں معاشرے دے اندر ذلیل پیا کردہ ہے وہ بندہ پھر ایسا جن نے کوئی برائی کاری لئی ہے اللہ اکبر وہ پھر کسے نو منہ وکھان جو گا رہندہ اے اچھی بولو وہ کسے نو منہ وکھان جو گا رہندہ نہیں رہندہ اس واسطے اللہ پاک دے اور کئی حسانات نے اس سنت محمدیہ تے جیڑے خاص نے اللہ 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 میرے دوستوں میرے بزرگوں تے جس بھائی دی قربانی قبول نہ ہوئی انہوں وٹ چڑھ گیا غصہ آ گیا کہنے لگا اے میرے بھائی گل سن لے تیری قبول قربانی ہو گئی ہے تے میری نہیں ہوئی اللہ اکبر میری کیوں نہیں ہوئی اللہ اکبر تے او جڑا بھائی ہے انہیں جڑی گل کیتی ہے اللہ اکبر ان دی گل میرے مولا کریم نو اتنی اچھی لگی ہے اللہ پاک نے اس دی گل نو قرآن بنا کے تے محمد کریم تے نازل فرما دیتا ہے اللہ کریم نے فرمایا آدم دے انہاں دو بیٹیاں جو ایک نے ایک گل آکھی انما یتقبل اللہ من المتقین اوے میرے بھراوا اندے چ میرا کی قصور ہے اندے چ میرا کی جرم ہے اندے چ میرا کی گناہ ہے قربانیاں تے اللہ پاک پرہیزگاراں دیاں قبول کردا ہے قربانیاں تے اللہ پاک متقی لوگاں دیاں قبول کردا ہے اللہ اکبر انہوں اور زیادہ غصہ چڑھ گیا اللہ اکبر کہندا ہے لا انبسطت الی یدک لتقتلنی ما انا بباسط یدی الیک لاقتلنک قال انما اے کہندا ہے او میرے بھائی گل سن لے ہن میں تینوں قتل کر دیاں گا میں ہن تینوں زندہ نہیں چھوڑاں گا اللہ اکبر تے دوسرا بھائی کہندا ہے او میرے بھائی جان گل سن لے جدو تو مینوں قتل کرنے واسطے میرے تے ہاتھ اٹھائیں گا تے میں تیرے برابر دا ہاتھ نہیں اٹھاواں گا یعنی کہ تو مینوں مارنے دی کوشش کریں گا میں تینوں مارنے دی کوشش نہیں کراں گا کیوں انی اخاف اللہ رب العالمین کیونکہ میں اپنے پروردگار دے کولو ڈرنا اپنے اللہ پاک دے کولو ڈرنا اللہ اکبر اوے اللہ پاک دا ڈر جڑے بندے دے دل اندر آ گیا وہ بندہ ہی متقی تے پرہیزگار خدا خوفی کرنے والا اللہ پاک دے کولو ڈرنے والا وہی متقی
تے پرہیزگار ہو سکدا ہے تے قربانی بھی قبول اللہ پاک پرہیزگاراں دی تے متقیاں دی پیا کر دینے اللہ اکبر میرے دوستوں میرے بزرگوں اللہ اکبر متقی بھی ہوئے پرہیزگار بھی ہوئے اللہ پاک دے کولو ڈرن والا بھی ہوئے آ دیکھتے صحیح نا میں اور تسی تے جانور پال کے جانوراں دے گلیاں تے اللہ دا نام لے کے اللہ اکبر 10 ذوالحج نو چھری پھیر دیو پھر بھی دل نو اللہ اکبر کچھ ہوندا ہے اور جڑے جانور نو اپنے ہتھی پالیا ہوئے جڑے جانور نو اپنے ہتھی چارہ ڈالیا ہوئے پانی پلایا ہوئے ان دے نال پترا طرح پیار ہو جاندہ ہے اللہ اکبر او ایسے جانور نو ذبح کرنے تے دل نہیں کردا لیکن حکم خدا بندی ہے اسلم اللہ پاک نے ابراہیم فرمایا اسلم ابراہیم نبی نے فوراً پکاریا اسلمت للہ رب العالمین اے میرے پروردگارا میں تابعدار ہو گیا میں مطیع فرما بردار ہو گیا اور دل مننے یا نہ مننے اسا دل دی مننی نہیں ہے اسی مننی ہے تے اپنے پروردگار دی مننی ہے آ دیکھ لے اللہ اکبر آخری عمر دے حصے دے اندر اللہ پاک نے بیٹا دیتا ہے تے بیٹا بھی بڑا پیارا ہے اللہ اکبر اور باپ نو اے پتہ ہے کہ اے میرا بیٹا میرے بڑا پیچھا میرا سہارا بنے گا لیکن حکم خدا بندی آیا ہے پورا کر کے دکھا دیتا ہے اللہ اکبر اللہ کریم نے فرمایا فلما اسلم وتلہ للجبین اللہ کریم نے فرمایا ابراہیم پیغمبر نے اپنے بیٹے نو اللہ اکبر متھے تے وال لٹھا لیا اللہ اکبر ہائے اللہ اے او معصوم چہرہ ہے اے او پیغمبر اسماعیل دا معصوم چہرہ ہے جنوں ابراہیم خلیل اللہ چمدے رہندے سن اے او چہرہ ہے جنوں اماں جی حاجرہ علیہ السلام بوسے دندیاں نے پئیاں اللہ اکبر اے چہرے نو کنکریلی زمین تے پا دیتا ہے اللہ اکبر حکم خدا بندی ہے اللہ اکبر اللہ پاک نے فرمایا دوویں باپ تے بیٹا مطیع ہو گئے فرما بردار ہو گئے اللہ اکبر باپ نے اپنے بیٹے نو حکم خدا بندی دے مطابق متھے دے وال لٹایا اللہ اکبر کہ کتے میں نے اسماعیل دا پیارا چہرہ ویکھ کے ترس نہ آ جائے اللہ اکبر میرے دل دے اندر اسماعیل دی محبت کر نہ کر جائے کتے میں اللہ پاک دے حکم ادا کرنے تو رہ نہ جاواں اللہ اکبر اس واسطے اس طرح لٹایا ہے اور چھری دے اللہ اکبر قربانی کرنے تو پہلے لازمی تو ضروری ہے کہ قربانی دا تیز ہونا چاہیے قربانی دا چھری دا تیز ہونا چاہیے قربانی کرنے تو پہلے لازمی تے ضروری ہے گل ہے کہ چھری دا تیز ہونا چاہیے تاکہ جانور نو تکلیف نہ آوے ذبح دے وقت کوئی دکھ نہ آوے اللہ اکبر میرے دوستوں میرے بزرگوں اسماعیل علیہ السلام تھلے لیٹے ہوئے نے اور ابراہیم پیغمبر خلیل الرحمن اللہ پاک دا حکم پورا کرنا چاہتے ہیں اللہ اکبر چھری گلے تے پھیر دینے پہ چلان دینے پہ پوری ہمت دکھا
دکھاندے نے پے پوری طاقت دکھاندے نے پے پورے حوصلے دے نال چھری چلاندے نے پے اللہ اکبر لیکن چھری اسماعیل دا ایک وال تک نہیں کٹ دی نظر آ رہی ابراہیم پیغمبر کہندے نے اے چھری ہے تیری صفت آیا کہ کٹ دینا اللہ اکبر تو آج کٹ کیوں نہیں رہی کی وجہ چھری زبان حال دے نال کہندی ہے او پیارے ابراہیم جی جڑے پروردگار دی تسی منی کھا مندی ہے کہ اسماعیل دا ایک وال بھی نہیں کٹنا اللہ اکبر پورا زور لا رہنے لیکن چھری ایک وال بھی نہیں کٹ رہی اللہ اکبر اوپروں آواز آ جاندی ہے وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ اللہ پاک نے جلدی دے نال جبریل امین بھیجیا جا جبریل جنتاں دے اندر چرنے والا دمبا لے جا اللہ اکبر جن نے جنت دے اندر 40 سال دا طویل عرصہ گزاریا ہے اینو لے جا موٹا تے تازہ بہت بڑی قربانی لے جا تے اسماعیل میرے پیغمبر نو تھلو کڈ لئی اور اے دمبے نو اسماعیل دی جگہ پا دئی اللہ اکبر اکھیاں تے پٹی بنی ہوئی ہے چھری چلا رہنے چھری اچانک چل گئی ہے اللہ اکبر تے میرے دوستوں میرے بزرگوں ابراہیم پیغمبر نے جدو اپنی آنکھوں تو پٹی کھولی ہے اللہ اکبر نقشہ ہی بدلیا نظر آ رہا ہے اسماعیل سامنے کھڑے ہو کے مسکراندے نے پے دمبازی پے اللہ اکبر ذہن اندر ایک گل آ گئی کہ شاید اللہ پاک نے ابراہیم تیری قربانی قبول ہی نہیں کیتی اللہ اکبر اوپروں آواز آ گئی وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اے میرے پیارے ابراہیم بس کر دے تو کسر نہیں چھڑی تو خواب پورا کر دکھایا ہے تو خواب دی تکمیل کر دیتی ہے بس کر دے ابراہیم اسی ایسے طرح جنوں چاہنے نیکی کرنے والے انو جزا دینے اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ اتھے کئی کملے لوگ کہندے ابراہیم پیغمبر نو پتا سی کہ اسماعیل نے ذبح نہیں ہونا اور اسماعیل نو پتا سی اللہ اکبر کہ میں بچ جانا میں سلامت رہ جانا ہے اللہ اکبر اس واسطے باپ تے بیٹا دو میں مطیع تے فرما بردار ہوئے اللہ اکبر قرآن کہہ رہا اِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ یہ انہاں تے بہت بڑی قسم دی آزمائش سی امتحان سی جس قدر کسے دا ایمان زیادہ ہوندہ ہے اس قدر اس بندے تے آزمائش باہری قسم دی ہوندی ہے اللہ اکبر میرے دوستوں میرے بزرگوں اللہ پاک دی راہ دے اندر اپنا بیٹا لٹا کے پورا زور لا کے حوصلے دے نال اللہ اکبر پوری ہمت دے نال پوری طاقت دے نال چھری چلان دے رہے اللہ اکبر اگے تا مرضیاں میرے پروردگار دیاں نے اور ثابت کر دکھایا اللہ رب العالمین دی محبت اندر اللہ رب العالمین دے پیار اندر اگر اپنے لخت جگر نو بھی قربان کرنا پہ جائے اللہ اکبر تے قربان کیتا جا سکتا ہے اللہ اکبر اللہ پاک نے تائیوں تے اپنے قرآن دے اندر اس طرح بات فرمائی اللہ کریم فرماندے نے وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ کہتے اللہ کریم نے اس طرح فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا
وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ اللہ اکبر، اللہ پاک نے ابراہیم نبی نو اللہ اکبر کئی ایسیاں باتاں تے آزمایا، اور بیلی بیلیاں نو آزماندے ہوندے نے، اے اچھی بولو بیلی بیلیاں نو آزماندے ہوندے نے، ازمائش پا کے آزماندے ہوندے نے کہ اے میرا بیلی اوکھے وقت میرا ساتھ دے گا کہ نہیں دے گا۔ اللہ اکبر، ابراہیم نبی پورے اترے، فاطمہ پورے اترے۔ اللہ کریم نے فرمایا اے میرے خلیل جے تو پورا اتر گیا ہے، انی جاعلوکا للناس اماما، میں تینو سارے لوگاں دے واسطے پیشوا بنانے والا۔ اللہ اکبر، ابراہیم نبی نے فرمایا قال ومن ذریتی، اللہ اے وعدہ میری اولاد نال بھی ہے کہ میرے نال ہی خاص ہے۔ اللہ کریم نے فرمایا قال لا ینال عہد الظالمین، میرا وعدہ ظالمہ دے نال نہیں، میرا وعدہ ظالمہ دے نال نہیں، یعنی کہ جڑے ظالم ہونگے اللہ اکبر تیری اولاد چو وہ کدی کسے دے پیشوا نہیں بن سکنگے، تیری اولاد وچو جڑے ظالم ہونگے اللہ اکبر وہ امام نہیں ہو سکنگے۔ اللہ اکبر، میرے دوستوں میرے بزرگوں، اللہ کریم نے فرمایا ابراہیم نبی نے اپنا خواب پورا کر دکھایا۔ اے بڑی آزمائش سی، ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم۔ اللہ کریم نے فرمایا اسا نے بہت بڑی ابراہیم نبی نو قربانی پیش کر دیتی، دمبے دی قربانی پیش کر دیتی۔ اللہ اکبر، ایتھے ایک اور مسئلہ ذرا سمجھا جے، غور دے نال سنیا جے ذرا اپنے دل و دماغ دے نال، اور آپ اس مسئلے نو اپنے دلاں دیاں تختیاں تے اور ذہناں دیاں تختیاں تے منقش کر کے لے جانا۔ اللہ اکبر، کئی لوگ اس طرح دے مسئلے پوچھ دے نے، کار قربانی واسطے بکرا پالیا ہے، چھترا پالیا ہے، کار دمبا کھڑا ہے، اللہ اکبر، تے مسئلے پوچھی جان دے جی مولوی صاحب کٹا جائز ہے، مسئلہ کٹے دا پوچھن کہ بکرا ویج کے کٹے چی حصہ رکھ لئیے۔ اللہ اکبر، او میرے دوستوں میرے بزرگوں، اللہ پاک نے قرآن دے اندر فرمایا ہے لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ۔ اللہ کریم نے فرمایا میں تواڈے قربانی دے گوشت، میں تواڈے قربانی دے خون نہیں دیکھدا، اللہ دیکھدا کی ہے؟ اللہ پاک فرمانے میں تواڈا اندرلا حصہ وینا، میں تواڈا دل ویکھنا، میں تواڈا تقوی ویکھنا۔ اللہ اکبر، جے سواد پیچھے ہی قربانی کرنی ہوں اللہ اکبر پھر اندے نالو نہ کر، افضل ترین اللہ اکبر تے بہترین جنہ تے سنت دی مہر لگی ہے وہ کیوں نہیں جانور کردا؟ انہاں جانوراں دے اندر کوئی کمی تا نہیں نا۔ اللہ اکبر، اللہ پاک جڑے جانوراں تے سنت دی مہر ہے، مولا کریم سانو جانور تو اپنی راہ دے اندر سانو ذبح کرنے دی توفیق عطا فرما دے، اچھی کہو آمین۔ اللہ سانو عقیدہ توحید عطا فرما دے۔ اللہ اکبر، جی کٹے دا گوشت واوا کرارا ہوندا ہے، اس واسطے کٹے چی حصہ رکھ لو، بکرا گا ویچ دیو۔ اللہ اکبر، اور تیرے نیت نو تیرے ارادے نو رب جاندا ہے، انہو علیم بذات الصدور، وہ تے مالک ہے ایسا قادر مالک ہے، قادر قدیر مالک ہے۔ اللہ اکبر، اویا جے تو ارادہ بھی نہیں کرنا ہے، تیرے دل چی بات آندی تے وہ اللہ پہلے ہی جان جاندا ہے کہ میرے بندے نے اس طرح کا ارادہ بنا لیا ہے۔ اللہ اکبر، میرے دوستوں میرے بزرگوں، دیکھ جس طرح ابراہیم نبی نے اپنے بیٹے نو اللہ دی راہ دے اندر قربان کرنے
اللہ اکبر گریز نہیں کیتا اور ثابت کر دکھایا ہے اللہ پاک دی محبت دے اندر، اللہ پاک دے پیار دے اندر، اللہ اکبر اللہ پاک دا حکم پورا کرنے دی خاطر اگر اپنا بیٹا اپنا لفظ جگر ایک کوئی بیٹا ہوئے، پیارا ہوئے، سونا ہوئے، لاڈلا ہوئے، اللہ اکبر تے وہ بھی قربان کرنے تو گریز نہیں کرنا، ثابت کر دکھایا اللہ اکبر جو ابراہیم نبی نے ثابت کر دکھایا ہے، پھر اللہ پاک نے بھی پیار والی محبت والی کسر نہیں چھوڑی۔ اللہ کریم نے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ حسن ابراہیم پیغمبر دا ذکر خیر جیڑا ہے بعد اندر لوگاں دے آنے والے انہاں دا ذکر شامل رکھیا اللہ اکبر، بعد اندر آنے والے لوگاں بھی ابراہیم نبی دا تذکرہ یاد ہے، ذکر خیر یاد ہے اللہ اکبر۔ ایسا صرف اور صرف اس آزمائش اور امتحان تو کامیابی دا رزلٹ ہے اللہ اکبر کہ اس وجہ تو اللہ پاک نے ابراہیم نبی دے نام نو چمکا دیتا ہے، دورے چاند لگا دیتے نے اور قیامت تک لوگ امت محمدیہ دے مسلمان قرآن پاک پڑھتے رہن گے، ابراہیم نبی دا تذکرہ خیر ہوندہ رہے گا۔ سونے محبوب کریم دے امتی پڑھتے رہن گے سلام علی ابراہیم، سلام علی ابراہیم، اللہ اکبر سلام ہوئے ابراہیم علیہ السلام تے اللہ اکبر۔ میرے دوستوں میرے بزرگوں اس واسطے قربانی دا جانور او کرنا ہے جیڑا دل نو اچھا لگے، نظر نو اچھا لگے اللہ اکبر، کیونکہ اللہ پاک نے فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ کمزور جانور نہیں کرنا، لنگڑا جانور قربانی نہیں کرنا، اکھوں کانا جانور قربانی نہیں کرنا اللہ اکبر، دمب کٹی آلیا جانور ذبح نہیں کرنا، کسی جسم دے کسی حصے تے کوئی نشان زخم ہوئے ذبح نہیں کرنا اللہ اکبر۔ جے ایسا ہو جائے، جے ایسا ہو جائے پھر ان دے متبادل اور کرنا ہے، وہ نہیں کرنا اللہ اکبر۔ ذرا سمجھو دوندا جانور قربانی دے اندر کرنا ہے، کھیرا جانور بولو کھیرا جانور ذبح نہیں کرنا اللہ اکبر۔ سونے محبوب کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو فرمایا او میرے صحابہ کرام سونے سونے موٹے تازہ بہترین جانور قربانی کریا کرو، اس واسطے کہ پل سرات ہے انہاں جانوراں نے تہاڈیاں سواریاں بننا ہے، تسی انہاں تے سوار ہوو گے اللہ اکبر۔ میرے دوستوں اور میرے بزرگوں ابراہیم علیہ السلام نے جس طرح جذبہ قربانی پیش کیتا ہے اللہ اکبر، اور پوری دنیا دے واسطے ابراہیم پیغمبر علیہ السلام دا جو امتحان آزمائش اللہ اکبر وہ اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمائی، قرآن امت محمدیہ دے لوگ پڑھتے رہن گے اللہ اکبر، اور ابراہیم نبی نو یاد کرتے رہن گے اللہ اکبر۔ ایک ساتھی نے گزارش کیتی ہے، ایک ساتھی نے چاہت کیتی ہے کہ قاری صاحب وہ پچھلے جمعے والے جڑے نا اسماعیل علیہ السلام دیاں وصیتاں تسا جڑیاں سنائیاں سی وہ ضرور سنایا جے، وہ سن لو، اور اگر کوئی مسئلہ باقی رہ جائے تو میرے تو بعد پوچھ لینا انشاءاللہ تعالی بفضل خدا اللہ پاک دی توفیق دے نال ضرور دساں۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔
اسماعیل علیہ السلام اپنے باپ نو وسیعتاں کردے نے ذبح دے وقت آندے نے ابا جی میریاں چند وسیعتاں نے انہاں تے عمل کریا جے تے بابے سمسام رحمت اللہ علیہ نے نقشہ انج کھچیا ہے اپنی بولی دے اندر اس طرح بیان فرمایا فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہوے گی تکلیف میرے تائی دوسری وصیت حضرت بن لو لتاں باواں بھی میریاں ذبح دے ویلے تڑفاں چار چفیریاں خون نہ پہ جائے اوپر چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تہاڈی عمر وڈیریاں تہاڈے ہتھی ہن موت آمنی میریاں صبر کمایو رکھیو وڈی دلیریاں صبر بغیر چارہ نہیں چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری مانو پچاونا آن کے چھتی ٹور چلیا پراونا خدمت دا موقع ملیا نہیں پنجمی وصیت حضرت کرم کما دیو لہو پرا کرتا میری مانو پچا دیو آن کے چھتی وصیت صبر دی فرما دیو میں ہن آونا نہیں چھیویں وصیت ہانی جو میرے نال سی کھیل دے پھر دے سا اکٹھے جوے پھول رویل دے آونا ہنو گر ساڑے پیل دے لگے دی اگ میری اماں تائی ستواں جو پوچھے بچہ کتھے گوایا آکھی ہے میں اندے کول چھڑ آیا جو تیتھوں تے میں تو چنگا رکھے گا سایا کوئی تکلیف ہوئے نہیں سن کے وسیعتاں نبی پکڑ گرا لیا لتاں باواں پھلوتے برنے لٹا لیا اکھیاں مٹیاں تے چھرا چلا لیا اللہ اکبر کیا چاہیے تے چھری تو پہلے رب کہے جبریل نو علیہ جا دنبا جلدی پہنچ خلیل نو سیج نالے ٹھوں کڈ لئی اسماعیل نو دنبے نو پا دئی اندے تائی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اسماعیل علیہ